بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج اسیں جانا جی نادرا آفس۔ امی ہوراں دا نا شناختی کارڈ ہو گیا تا ایکسپائر، تے اوہ اگے بنوان گئے ہن، لیکن اوہناں نے کہیا جی کہ تسیں نا جناب ایہہ بائیو میٹرک کروانی ہے ایہناں دی سسٹر کولوں یا بھائی کولوں، اوہناں دا نال ہونا ضروری ہے۔ اوہناں نے ہی تصدیق پانی ہے ایہناں دی، تے فیر جناب I D card بنے گا، کیونکہ اوہ پہلے دا بنیا دا سی، اوہدی وجہ نال نا اوہ فیر ماموں ہوری آئے دے نیں تے اوہناں نوں نال لے کے جانا ہے الحمدللہ اسیں۔ تے اوہناں نے فیر جیہڑا نا اوہناں دی تصدیق پانی ہے تے فیر I D card انشاءاللہ بن جائے گا اج۔ تے ہن اسیں جانا ہے اج جلدی ٹائمو ٹائم نادرا آفس۔ تہانوں وی اج نادرا آفس لے کے جانے آں، وکھانے آں اپنا نادرا آفس، اوتھے کی صورتحال ہے تے کس طرح کم کردے نیں۔ ٹھیک ہے جی، تے چلیے جناب نادرا آفس تے کس طرح دا اوہ سلوک کردے نیں، اج I D card بندا ہے کہ نہیں بندا، ایہہ ساریاں گلاں اوتھے جا کے اج پتہ لگن گیاں۔ ٹھیک ہے جی، تے ذلالت اج بڑی ہونی ہے، کیونکہ گورنمنٹ دے کم فیر انج دے ہی ہوندے نیں، لمیاں لائناں تے جناب ویٹ ویٹ چ لگنا پینا۔ تے جلدی توں جلدی کوشش کرنے آں اج جان دی کہ اسیں جلدی کم جیہڑا نا ساڈا کلیئر ہو جائے تے اسیں واپسی آ جائیے۔ ٹھیک ہے جی، تے باقی وی اپنے کم آ کے کریے۔ ٹھیک ہے جی، چلیے ہن نادرا آفس اپنے ظفروال، ماموں ہوراں نوں وی نال لے کے جانا ہے تے امی ہوراں نوں وی انشاءاللہ۔ تے چلیے جناب، تے تسیں رہنا ساڈے نال نال۔ تے جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ٹھیک ہے جی، تے چلیے جناب، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے سانوں۔ چلو جی، چلیے نادرا آفس جی۔ لو جی، نادرا آفس ظفروال تحصیل چ پہنچ گئے آں اسیں تے اوتھے ویکھیے ہن کنا کو رش ہے تے ٹوکن لئیے تے جناب اپنا کم کروائیے نادرا آفس۔ لو جی، نادرا آفس جی آ گئے جی اسیں۔ ماشاءاللہ جی، ایہہ جی نادرا، ایہہ جی نادرا آفس آ گئے آں اسیں۔ دنیا تاں بہت زیادہ ہیگی۔ ایتھوں ہن چنے لئیے بابے ہوراں کولوں 50 روپے دے تے اندر بہہ کے تے کھائیے جناب، اپنا ٹائم تے پاس کرنا نا کسے طرح کہ ساڈی۔ آ جاؤ، آ جاؤ بٹ صاحب۔ اوئے آ جاؤ۔ 150؟ بٹ صاحب تسیں؟ نہیں۔ ہاں جی۔ اسیں بندے آ اللہ دے بنائے ہوئے۔ تے شہر اپنا ظفروال ہی ہے؟ نہیں، جتھے کھلوتا ہویا اوہی ہے۔ ایتھے ہی ویچ کے جاندے ہو نادرا آفس دے سامنے ہی؟ نہیں۔ ہاں۔ ظفروال۔ سارے ظفروال۔ ہاں جی، ایتھے۔ آ دیو بابا جی 50 روپے دے چنے۔ 50 روپے دے کر دو۔ اوئے بابا بچ جا، تیری قبر چ لوٹا۔ لو بھئی دوستو، اسیں آ گئے آں نادرا آفس ظفروالوں ہو کے تے ہن جا رہے آں ماموں ہوراں نوں کم بینک چ، پینشن دے واسطے۔ اوتھے نا لائف سرٹیفکیٹ دینا اپنا تے اوہ بائیو میٹرک کروانی ہے، یعنی کہ اوہدی جیہڑی ایہہ پینشن لیندے نیں تے اوہ ہن دوبارہ چلے آں بینک دے وچ اوہ بائیو میٹرک کروان۔ ٹھیک ہے جی، ماموں ہوراں دے نال، کیونکہ ضروری کم ہے ایہناں دا۔ تے اوہ ہن جا رہے آں اسیں بینک چ۔ ٹھیک ہے جی، تے اپنے ٹاؤن پہنچ گئے آں تے بس جی تھوڑا ہی رہ گیا، اگے ساڈا بینک ہے جتھے جا کے تے بائیو میٹرک کروانی ہے ماموں ہوراں پینشن دے سلسلے چ۔ ٹھیک ہے جی۔ لو جی، ہائی سکول پہنچ گئے ماموں جی تہاڈے۔ لو بھئی دوستو، بینک چ گئے ہاں، پر اوہ بینک چ وی کم نہیں ہویا۔ اوہناں دا نا لنچ بریک ہویا دا اے، نالے نماز پڑھنی سی اوہناں نے، تے اوہناں کہیا جی ہن 3 بجے توں بعد آیو۔ اوہ ماموں ہوراں دا جیہڑا بایو میٹرک کروانی سی، اوہ وی نہیں ہوئی۔ تے اوہ ہن میں کہیا کوئی گل نہیں ماموں جی، 3 بجے توں بعد ٹر چلاں گے۔ تے ہن اونی دیر وڈھ لئیے پٹھے، تے ہن اسیں آ گئے آں پٹھے وڈھن، کیونکہ ماموں ہوری وی نال گئے دے ہن پہلے ظفروال ساڈے نال، نہیں تے صبح ہی اوہناں کروا لینا سی، لیکن اوہ ساڈے نال ہن۔ اوہ امی ہوراں دے نا، یعنی کہ بایو میٹرک ہونی سی اوہناں دی، تے فیر اوہناں دا شناختی کارڈ بننا سی۔ ایکسپائری رینیو کروان واسطے اوہناں نے کہیا سی جی ایہناں دے بھائی ہوراں نوں نال لیاؤ یا بھین نوں لیاؤ کسے نوں، تے فیر جناب بایو میٹرک ہوئے گی، فیر ایہناں دا I D card renew ہوئے گا۔ تے اوہ فیر ماموں ہوری آئے دے ہن تے اوہناں نوں نال لے کے گئے دے ہاں، تے اوہدی وجہ نال نا اوہناں the bank والا کم جیہڑا نا اوہ ڈیلے ہو گیا۔ تے ہن انشاءاللہ 3 بجے توں بعد اوہناں نوں لے کے جاواں گے فیر بینک چ۔ تے میں کہیا اونی دیر پٹھے وڈھ لئیے اسیں۔ چلو الحمدللہ نادرا والا کم مک گیا جی اج، کہ اوہ امی ہوراں دا شناختی کارڈ جیہڑا نا اوہ رینیو ہو گیا الحمدللہ۔ تے ہن ماموں ہوراں نوں لے جاں گے 3 بجے توں بعد بینک چ، اوہناں دا وی انشاءاللہ کم ہو جائے گا۔ ٹھیک اے جی، تے ہن وڈھ لئیے اسیں پٹھے۔ ایس ٹاہلے چ آ گئے آں الحمدللہ۔ تے ایتھوں اج اسیں وڈھنے نیں پٹھے، تے پٹھے وڈھ لئیے، اونی دیر اپنا کم شم مکا لئیے، فیر ماموں ہوراں نوں لے کے چلاں گے دوبارہ بینک چ، تے اوہناں دا وی اللہ خیر کرے ہو جائے گا کم۔ ٹھیک اے جی، ہن وڈھیے پٹھے ایتھوں۔ بینک آ گئے آں اسیں، نیشنل بینک آف پاکستان، سنکھترا برانچ۔ ماموں ہوری ٹر گئے نیں اندر، تے ہن اوہ انشاءاللہ بایو میٹرک کروا کے تے آ جاندے نیں، تے فیر چلیے جی پنڈ نوں۔ ٹھیک اے جی۔ لو بئی سجنو تے دوستو تے میرے بیلیو، تے اسیں آ گئے آں، ماموں ہوراں دی بایو میٹرک وی ہو گئی اے تے اسیں آ گئے آں ہن گھر واپسی۔ ٹھیک اے جی، تے جناب ماموں ہوراں دا وی کم ہو گیا تے ساڈا وی ہو گیا الحمدللہ، جیہڑا ضروری سی۔ ٹھیک اے جی، نادرا والا وی کم مک گیا تے بینک والا وی مک گیا۔ ٹھیک اے دوستو، تے ہن بچیاں نال ذرا کھیڈنا سی۔ اوہ کہندے ہن جی پاپا بالاں کراؤ تے اسیں کرکٹ کھیڈیے۔ تے اوہ گئے دے نیں ٹیوشن، ٹیوشن توں آندے نیں تے اوہناں نوں ذرا بالاں کرانیاں نیں کہ اوہ کھیڈ لین، راضی ہو جان، کیونکہ اوہ کہہ رہے سن۔ ٹھیک اے جی، تے اوہ وی تہانوں شغل میلہ وکھانے آں تے نالے بچیاں نال کھیڈنے آں۔ ٹھیک اے جی۔ ڈنڈیاں دا ٹافیاں ونڈی جا، ونڈی جا، دئی جا، دو دو دئی جا، دو دو، دو دو دئی جا بچیاں نوں۔ لئی جاؤ، لئی جاؤ تے جائی جاؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دے دے، دے دے، ساریاں نوں دے دے، ڈبہ سارا جیہڑا نا ختم کر دے۔ اوہ بچے آ رہے نیں ہور۔ دے دے بچیاں نوں۔ بس، توں لے لیاں نیں اوئے۔ تیرا کی ناں آیا؟ ہیرو؟ بھٹی ہیرو۔ چل دے دے، اوہ بچہ آیا، اوہنوں وی دے۔ لو بئی دوستو، اج دا ولاگ فیر ایتھے ہی کرنے آں اینڈ۔ باہر ہو گیا کافی نھیرا تے سانوں دیو اجازت۔ ہن اپنا تے اپنے پیاریاں دا رکھنا تسیں خیال۔ تے امید کرنے آں کہ ساڈا جیہڑا ولاگ اے نا اج دا، تہانوں ضرور پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا، شیئر کرنا اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ٹھیک اے جی، تے سانوں جناب دیو اجازت، اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ تے اپنے ماں باپ دا رکھنا خیال، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ ٹھیک اے فیر، اللہ حافظ، السلام علیکم۔